جے حضور دا دین تخت تے ہوندا تے فلسطین اس طرح چیخ رہا ہوندا. اگر حضور دا دین تخت تے ہوندا تے فلسطین دیاں بیٹیاں تے بچے اے کہہ رہے ہوندے کہ او مسلمان ہویا تہاڈا بیت المقدس سے آؤ اس دی حفاظت واسطے. اور اگر فلسطین جناب پاکستان دے اندر حضور دا دین تخت تے ہوندا تے فلسطین دے بچے ٹینکر دے مقابلے پتھر لے کے کھڑے ہوندے. نہیں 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 نہیں. آج بھی فلسطین، آج بھی بیت المقدس کسی صلاح الدین ایوبی کے وارث کا انتظار کر رہا ہے. وہ کون صلاح الدین ایوبی؟ اور آئیے اقبال کہتا ہے مصرف ہو انہیں ذکر و فکر و صبح گاہی میں اور پختہ تر کر دو ان کو مزاج خانقاہی میں. اقبال کہتا نہیں چلے انہوں نے دسنا، انہوں نے نچن ٹپن دے طریقے دسو، انہوں نے میچ وکھاؤ،